اس معصوم دا واقعہ پڑھدا تے جڑا بول نہ جانے بولی جنوں کربل وچ دو گھٹ پانی نہ ملیا تے خالی کر گیا ماں دی جھولی عزیزان گرامی جدو علی اکبر بھی شہید ہو گئے قاسم بھی شہید ہو گئے اور محمد بھی شہید ہو گئے تو باپ بیٹا امام حسین تے علی اصغر رہ گئے عزیزان گرامی جس باپ بیٹا رہ گئے دنیا دے ظالم سواریاں لے کے لامت آ گئے آ کے آوازہ دے دے حسین کوئی اور بیٹا ہی تے میدان میں چلا گیا حسین کوئی اور پانچ ہی تے میدان میں چلا گیا قسم رب دی آقا حسین نے جتنیاں قربانیاں دیتیاں نے قیامت تک کسی احسان نہیں اتار سکتے لاجپال حسینی جڑا بچے قربان کر گیا ہے کہ حسینی جڑا بھتیجے قربان کر گیا ہے کہ حسینی جڑا ابو بکر تے عمر اپنے ویر قربان کر گیا جب عمر ساتھ کمینے نے دنیا دے ظالم نے آواز ماری نکا جائے علی اصغر جی 6 مہینے عمر بچے بڑی پیارے ہوتے ہیں بچیاں نال پیار کرنے والے ہو قسم رب دی چند لمحے تیرا میرا بچہ ناراض ہو جائے بچے نو سینے نال لا لینے آنے پترا نانا اج جو کچھ منگو گے دے دیواں گے اج جو کچھ آکھیں گا دے دیویں گے دے دیواں گے اے امام علی مقام تے بیٹے نے عزیزان گرامی جس وقت دنیا دے ظالماں نے آواز لائی آخری علی اصغر رہ گیا ہے پکوڑے وچ رو پیا ہے حضرت رباب نے اٹھا کے سینے نال لا لیا ماواں مامی ہوندیاں نے جدو اپنے پتر نو سینے نال لایا ہے پتر چپ نہیں کردا حضرت رباب نے حضرت لیلا نو بلایا ہے اچھا لیلا میرا پتر چپ نہیں کردا پیا حضرت لیلا اٹھاندیاں نے پھر بھی حسین دا شہزادہ چپ نہیں کردا پھر ادھروں حضرت شہر بانو آگیاں نے اٹھا کے گودی وچ لوری دیتی ہے لیکن پھر بھی علی اصغر چپ نہیں کردا پیا سیدہ سکینہ آئیاں نے اپنے ویر نو اج کر کے گلے نال لا کے لوری جویں پیڑاں تے دیاں نے درد نال لوری دیتی ہے ویر نے چپ کر جا اگے میرا علی اکبر ٹر گئی ویر نے چپ کر جا اگے میرا قاسم ٹر گیا تے ویر نے چپ کر جا کے میرے محمد ٹر گئے عزیزان گرامی علی اصغر پھر بھی چپ نہیں کیتی ادھر سیدہ زینب خیمے دے اندروں آئیاں نے حضرت رباب دے خیمے وچ آئیاں نے اپنے بھتیجیاں نو پالن والی پھپھو آئی ہے آ کے سینے نال لایا یا کہ علی اصغر چپ کر جا اما فضا نے گودی وچ لیا کے اندھی پتر علی اصغر چپ کر جا علی اصغر چپ نہیں کر دے آخر حضرت رباب بول گیا کہ اما فضا جی بیٹی آکھیا میرے آقا حسین بلانا آقا حسین اما فضا جدو آواز دیتی ہے آقا حسین خیمے وچ نے ماں تیری عظمت صدقے جاواں قسم رب دی ویرو ماں تے پتراں نو موت نہ ٹوڑدی نہیں پر حیدر کرار دا کرانا کیسا ہے جڑا اپنے بچیاں نو قربان کرنے واسطے بھیج کردا ہے جدو حضرت رباب آندیاں نے آقا حسین میرا پتر چپ نہیں کردا پیا آخری لفتے جگر رہ گیا ہے عزیزان گرامی میری ماں نے بھی مقام دے اکھاں چوں ہنجو آ گئے نے باپا بھی ہندا گئے لب سکے ہوئے پتر دے ویکھے نے زبان لکڑی وانگو خشک ویکھی ہے عزیزان گرامی جدو انج کر کے ہاتھ کیتا حسین اپنے بابا دے ہاتھاں وچ آ گیا آکھیا رباب مینوں انج پتہ پیا لگدا میرا پتر بھی تیاری کر چکیا میرا پتر بھی تیاری کر چکیا ہے حضرت امام حسین نے جدو اس کر کے چکیا آکھیا رباب میرے پتر کو تیار کر دے وہ حضرت رباب نے تیار کیتا ہے حسین نے پتر نے سینے نہ لا لیا سب سیدالیاں دیاں نے نظار مان حسین آکھو دشمنی ہے تے تواڈے نال دشمنی ہے اس معصوم بچے نال کیڑی دشمنی ہے جاؤ امام حجت واسطے نہ کولو پانی منگو جا کل قیامت دے دن نانا دے سامنے نہ کرو حسین پانی منگی نہیں سی اپنے پتر واسطے پانی نہیں منگیا اج کر کے علی اصغر نو جدو لیا سینے
लाया और पुत्रां दा दर्द रखण वाले पुत्र विछड़न लगन बंदे कब्र बंदे दी छुप जाती है जिन्हां दे पुत्र दुनिया तो टुर जाण कसम रब दी जिन्हां विच बुजुर्ग हुंदे बाबे मैं वेखे ने जदों इस तरह अली असगर नूं चुकिया दो कमीज़ां पाईयां ने मेरी मां ने मकाम फरमांदे ने रुबा जी आका पुत्र नूं दो कमीज़ां पाईयां जे हज़रत रुबा दी टाह निकल गई अर्ज़ करदी ने आका मैनूं पता है मेरे पुत्र वापस नहीं आना दो कमीज़ां इस तों पाईयां ने तुसीं लैके जाओगे जदों वापस शहीद हो के आया मैं अपने पुत्र दी एक कमीज़ उतार के निशानी रख लवांगी जदों मदीने शहर अंदर जावांगी सब औरतां अपने पुत्रां दीयां गल्लां करनगियां मैं भी अपने पुत्र दी कमीज़ वेख के सब्र कर जावांगी अज़ीज़ां ने गिरामी जदों दो कमीज़ां पा के गए ने मेरी मां ने मकाम जदों खैमे विच निकले ने कदम लड़खड़ा गए ने कदम किवें लड़खड़ांदे ना जिदा गाजी अब्बास वीर टुर गया वे जिदे उन्हों मुहम्मद पांजे टुर गए होण ओए जिदा पुत्र अली अकबर टुर गया जिदा पुत्र अली अकबर टुर गया ओ बाप सीधा होके किवें टुर सकदा है जिदे वीर अली अकबर अबू बकर ते उमर उस्मान टुर गए होण गाजी वीर टुर गया सुबह तो लेके शाम तक लाशां ढोण वाला इमाम हुसैन किवें सीधा हो के चलदा दीदान गिरामी उधर दुनिया दे जालिम आवाज़ां दे के आंदे ने हुसैन घबरा गया आगे इधरों आवाज़ां आ रहीआं ने हुसैन कुरान दा मेला लेके आ गया है कोई आंदा हुसैन घबरा गया देखो सीधा हो के चल नहीं सकदा जदों कुरान दे मेले दी गल कीती है मेरी मां दी टाह निकल गई चलदियां फरमाया दुनिया दे जालिमों मैनूं कोल बुला नाले तुसी हो मैं कुरान दा मेला लेके नहीं आ रहा मैं ते घर ही कुरान लेके आ रहा जदों सामने जालिमां दे यजीदियां दे सामने हज़रत अली असगर नूं लेके आने एक यजीदी बोल गया हुसैन असीं मन लैने तेरा अली अकबर कारी कुरान सी हुसैन असीं मन लैने तेरा कासिम कारी कुरान सी हुसैन असीं मन लैने तेरे औला मुहम्मद कारी कुरान सा हुसैन असीं मन लैने तेरा वीर गाजी कारी गाजी अब्बास कारी कुरान सी असीं मन लैने तेरा वीर उमर ते उस्मान अबू बकर कारी कुरान है पर जेड़ा तू लेके आ गया एक किवें मतलब भी एक कारी कुरान है एडे बच्चे ते बोल भी नहीं सकदे मेरी मां मेरे मकान सीने तल पुत्र पुत्र नूं सीने नाल लाया है अली असगर लबां विच बोल के हौले आले दिन बाबा जरा मेरे चेहरे तू नकाब हटाना दुनिया दे जालिमां नूं दसना मैं बाकी कारी कुरान मेरी मां हुसैन ने करके वेख्या वीर जी होए किवें कारी कुरान आवे जे हज़रत यूसुफ दी गवाही पूरे विच बच्चा दे सकदा है जुरैद वली दी गवाही बच्चा दुध पीण वाला दे सकदा है फिर हुसैन दा बच्चा है पाए कबरा मेरे चेहरे तो नकाब हटाओ मैं दुनिया दे जालिमां नूं दसना चाहना मैं दुनिया दे जालिमां नूं दसना चाहना मैं बाकी कारी कुरान कुछ लोग आते ने हुसैन तेरा कारी कुरान होता दे कर असी तेरे कारी कुरान की ज़ियारत करिए ए छोटा सा बच्चा कारी कुरान किवें हो सकता है निक्का जा 6 महीने दा अली असगर कसम पैदा करने वाले दी 2-3 साल हो गए ने तेरे मोहल्ले बावलपुरे दे विच एक बच्चा 6 महीने दा बहुत हो गया ओदा जनाजा गड़ी अमान पढ़न वास्ते गए जदों कब्रिस्तान बच्चे नूं लैके गए जदों कब्र कड्डी गई बाल नाना पीछे हट के खड़ा हो गया दादा पीछे हट के खड़ा हो गया मैं अखां अपनी नज़रां नाल वेखदा पिया बच्चे दा बाप इस तरह सामने खड़ा के इंज करके बच्चे दी कब्र कड्डी है ये कारी कुरान नहीं आम तेरा मेरा बच्चा है जदों कब्र कड्डी है फिर चोली फुल्लां दी पाई है फुल्लां दी चोली पा के इस निक्के जे 6 महीने दे बच्चे नूं जदों रखिया है एक बड़ी कदम
6 مہینے دے بچے نو تھلے پھل پہ پاؤندے نے علی اصغر شہزادہ حسین دا پتر تسیاں ریتاں تے شہید ہوندا ہے ابو جی ذرا انہاں دے سامنے کرو میں قرآن پڑھ کے سنانا وا او پتراں تے درد رکھن والےو اللہ واسطے انہاں اکھاں وچوں چندگیر وگا لو میرے نبی دی سنت ہے جڑا حسین دے غم وچ رو پیا سیدھا جنت وچ جائے گا شہادت تو پہلے 50 سال میری ماں میرے مکان مٹی پکڑ دے پیسن تے رو پیندے سن حسین دے گلے نوں چومدے سن رو پیندے سن ہن قاری قرآن نوں جب اس طرح تے کیتا ہے عزیزان گرامی علی اصغر نے سورۃ یاسین پڑھی ہے جدوں یہ دنیا دے ظالماں نے سنی ہے یزیدیاں نے جدوں سنی ہے کئیاں دے ہاتھاں وچ تلواراں ڈگ پیاں نے اج دیاں نے قاری قرآن نہیں ملیا اج دی گرج دا کھول جرت آباد والا قاری قرآن نہیں ملیا 28,000 کھڑا سی 1,50,000 دا ذکر ریاض القدس دے اندر 1,50,000 دے بندے دے ہاتھ وچ تلواراں ڈگنیاں شروع ہو گئیاں ادھر شبر نے آواز دتی ہرملا اوے جلدی کر تینوں موسی دی بادشاہی تے دیواں دے حکومت مل جائے گی اس بچے نو جلدی نال ختم کر لے نہیں تے جنگ ہار جاؤں گے اور مل نے انج کر کے تیر کڈیا تے علی اصغر تیر کیتا پتھر دل پر کے بہت میرا قصور نہیں ہے حسین دا پتر ہے حسین دے غم وچ حسینیاں سبحان نے دنیا داراں کی لگے اپنے پتر نو تکلیف ہوے بندیاں نو تکلیفاں ہوندیاں نے اے میرے نبی دے نواسے نے جنہ سب کچھ قربان کر دیتا ہے اور ملک جب میں تیر دین کر کے تیر کمان نو چکنا سامنے علی اصغر کیتا ہے جس وقت علی اصغر کیتا ہے علی اصغر لوگے نام ادھر تیر دا میں کٹ ویکھنا علی اصغر دا قد چھوٹا ہے تیر دا بڑا ہے میرے ہاتھ وچ وین کر کے تیر تھلے ہو گیا ادھر ہرمل بول کے شمرانا آ گئے اندر جلدی نال حسین دے پتر نو مار جاؤ تہاڈا بیڑا گرک ہو جائے اندر جے حسین دا پتر اس وقت شہید نہ کیتا ساڈے کول جنگ جت جان گے اور ملاندا بے کوئی شمر نکا جا بچا کے اے او تیر نال شکار کر لگا جڑے بڑے بڑے جانوراں نو مارنا اج کر کے فرمل لے جدوں تیر کیتا عزیزاں گھراں میں لیکن پھر تلے کر لیا ہے اور شمر نے شراب دی بوتل کھولی ہے اج لوگ بڑی ایش کر کے شراب پیندے ہیں سرکاری دفتراں دے وچ بھی شراب پیتی جاتی ہے بہناں دیاں شادیاں تے شراباں بھی پیتیاں جاندیاں ہیں اور ویراں دیاں شادیاں تے شراباں بھی پیتیاں جاندیاں ہیں بڑیاں بڑیاں محفلاں وچ بیٹھ کے یار یاراں دیاں محفلاں شراباں پیندے نے ہاتھ بن کے ملکی کوئی التجا کرنا روڑو اے شراب چھوڑ دو جدو ہرمل نے تیر ماریا سی اور دشمن نے شراب دی بوتل پیتی ہے دنیا دے ظالم نے پھر شراب پی کے تیر ماریا جڑا علی اصغر دے حلق وچ لگا کے علی اصغر دا حلق اگے امام حسین دا امام حسین حلق دے وچوں پار ہو کے بازو دے وچ لگائے میرے امام علی مقام دی ڈھال نکل گئی ہے آکھیا جاؤ اے ہرملا ظالما بے ایمانا تے کیا مارے تیر سلیب جاؤ اے ہرملا ظالما بے ایمانا تے کیا مارے تیر سلیب تئی روندے ہوئے حسین خیمیاں ول ٹر پے نالے حلق تی کھچدے نے تیر تئی عزیزان گرامی حوصلہ امام حسین دا بھی اتنے شہید ہو گئے نے جدو پتر دی باری آئی انج کر کے تیر والوں وچوں کھچ کے اپنے پتر دے حلق وچوں تیر کھچیا خون دا پہاڑا نکلیا جدو خون دا پہاڑا نکلیا ہے پھٹ گئے جگر پہاڑا دے پھٹ گئے جگر پہاڑا دے پھٹ گئے جگر پہاڑا دے تے کم گیا جگ سارا جدو اصغر دے
کم کیا ہے پورا بھی روਣ لگ پیا نے اللہ دے فرشتے بھی ٹائی مار کے رو رہے ہیں واہ حسین کی میرا مدیار پہ دے رہا ہے کتنی اوکھی منزل ہے اپنی پتر علی اصغر تے گئی پھر بھی انا مال کا تیری رضا تیرا دیا اکبر جوان دے کے اندر مال کا تیری رضا تیرا دیا اج کر کے چلو میری ماں نے لیے مقام اتے سٹ لگے نے عزیزان گرامی آواز آئی حسین سے آیا خون نہ سٹیا جے پاک خون سیدزادے دا خون جسم نال سٹیا قیامت تک رحمتی بارش نہیں ہوئے گی میری ماں میری مقام چلو تھلے سٹ لگے رہے زمین جو آواز آئی حسین تھلے نہ سٹیا جے سیدزادے دا خون پاک خون جو زمین تے گر گیا قیامت تک سبزہ نہیں اڑے ہوگے گا میری ماں میرے مقام نکل گئی اج کر کے اپنے جسم تے لا لیا عزیزہ نے گرامی لے کے خیمے لے چلے رہے سیدزادیاں خیمے کے سامنے کھڑیاں نے پر سر دا بال ننگا نہیں سیدزادیاں ماتم نہیں کیتا سیدزادیاں بال نہیں کھولے سینہ کھولی نہیں کیتی اپنے چہرے تے تھپڑ نہیں مارے جب امام حسین اپنے پتر نو سینے نال لا کے ٹرے رہے تیرا پتر رات رو بیمار ہو جائے ساری ساری رات آرام نہ کرنا ادھی رات رو آواز دے بھی اماں پانی مل جائے گا قسم خدا دی عزیزان گرامی ماں ساری رات اٹھ کے پتر نو پانی دے دیے باپ کول ہوندا ہے اپنی گھر علی نہ کرتا ہے پتر نو پانی دے ایڈے پتر پیارے ہوندے نے عزیزان گرامی جس وقت امام حسین چلے نے خیمیاں دے قریب آئے نے بھیڑا بھیڑی ہوندیاں نے اندنے شالا مرن نبیر کسے دے دینا کون نمانیاں بھیڑا شالا مرن نبیر کسے دے دینا کون نمانیاں بھیڑا جس بین نبیر نہ کوئی اس کی دنیا تو لینا عزیزان گرامی سیدہ سکینہ جو ایک کہنے میری اماں پھوپھو اماں انج پیا لگتا ہے جی میں میرا بیر پانی پی کے آ گیا 6 سال سے جدو بچی بولی ہے سیدہ زینب نے بھی کیا امام علی مقام دا جسم خون نہ لگ پاتے اکیا نہیں سکینہ میرے انج پیا لگتا آگے جی میں بیر تیرا ہو دے کوثر دا چاہ پی عزیزان گرامی خیمے دے نزدیک ہے حضرت رباب دے خیمے وچ سیدزادے امام حسین لے کے گیا اور سیدھے اپنے خیمے دے وچ اپنے پتر نو سینے نال لایا سیدھے اپنے خیمے دے وچ آئے نے جس وقت خیمے دے وچ آئے نے تے حضرت رباب آ گئی زینب آ گئی فرمایا زینب میرا پتر شہید ہو گیا دعا صبر حسین کر کے دنیا میں دس گیا زینب میری بہن جس وقت میرے شہزادیاں دے جسم میں گھوڑے دوڑائے جان گے میرا نکا جا بچہ قبر تو بغیر میں باہر رکھ دیتا کہ میرے سامنے جو گھوڑیاں دے یہ جسم پہ آئے کہ میرے بچے کا جسم ٹوٹے ٹوٹے نہ ہو جائے میں پکڑو بچہ تے میں قبر کٹنا وا اج تک میں نہیں سنیا کسی باپ اپنے پتر دی قبر کٹی ہوے امام علی مقام نے اپنے خیمے دے اندر قبر کٹنی شروع کر دی تھی جب قبر کٹنی شروع کر دی تھی ادھر سیدہ سکینہ بھی آ گئی ہیں سیدزادیاں بھی آ گئی ہیں صبر کا جام پی کے دسیا دنیا والے ہیں عزیزان گرامی جس وقت سیدہ سکینہ آئیاں نے عرض کرتی ہیں بابا میرا دل پیا کر لائے میں علی اصغر نو لوریاں دے لواں پیر نو پتہ کوئی نہیں میرا ویر شہید ہو کے آ گیا بچپن عمر ہے چھوٹی جی عمر ہے میری ماں نے کدی اپنی دھی سکینہ ولو ویندے نے کدی علی اصغر ولو ویندے نے آخری گلاں کر کے گل مکا لگا عزیزان گرامی انج کر کے سکینہ نے اپنے ویر نو چایا سینے نال لا کے خیمے دے وچ دوریاں پیاں دیندیاں نے
बे अली असगर बोलते सही तेरा पकौड़ा अम्मा दे कहने विच रह गया नाराज ते नहीं होया हुण ते पानी पी के भी आ गया चेहरे तो अंज करके जदों कपड़ा हटाया भैणा भैणे होंदियां ने आंदियां ने अब्बू जी मैं अपने वीर दा चेहरा चुम लवां जदों अपने वीर दे चेहरे तो पर्दा हटाया कदी मत्थे विच पेशानी नूं बोसा देंदियां ने कदी रुखसारा नूं बोसा देंदियां ने कदी लबां नूं चुम के आंदियां ने अली असगर बोलते सही नाराज ते मैं हो गया अली असगर बोलते सही नाराज ते नहीं हो गया मैं ते बड़ियां कोशिशां कीतियां तेरी वास्ते चोट टहमे विच गईयां पानी वाला कासा पकड़ के पानी लैण वास्ते गईयां कसम रब दी हुसैन पानी दा मोहताज नहीं सी लेकिन सबर करके भी खाया आगे अब देखो सरदा वारस हुसैन है असी जाने करामी कि तू इतनी गल पिया कर रही है मेरी मां दे अली मकाम जदू दे ने इंज करके चलते जदू सईदा सकीना गले तू चादर पीछे हटाइए गले तू चादर पीछे हटाइए सर मुबारक कहंदे जदू इंज करके गले तू पीछे चादर कीती है जिससे लटक गया है जिसम नाल खून नाल जिसम हुसैन दे शहादत दा भरिया मेरी मां हुसैन ने जल्दी नाल चुक लिया है हजरत ज़कीना दी नबू जी मेरा ते वीर शहीद हो गया है मेरी मां ने सीने नाल ला लिया इंज निकी जी कब्र कड्डिए विच ततीरे दे अपने पुत्र नु रखिया फुल नहीं मिलते पे ओ बदार फुल्लां दे बंदी हो गए सन फिर पटड़ियां नहीं मिलदियां पियां सीमट दियां फैक्ट्रियां खत्म हो गईयां सन मेरी मां ने पुत्र नु जदों रखिया आख्या यार जैनब जनाजा पढ़ने वाला भी कोई नहीं आ मेरे पुत्र दे मिट्टी पा रही है कदमां वालों मेरी मां ने मकाम ने मिट्टी पानी शुरू की दी है जदों सीने से आए ने मेरी मां रुक गए ने सैयदा जैनब फरमादियां ने वीरा मिट्टी क्यों नहीं पांदे मेरी मां दी प्यार निकल गई है आके जैनब ततीरे ते गडोरे ते मेरे पुत्र दे पैर झुलसते जा रहे हैं मेरे पुत्र दे हाथ झुलसते जा रहे हैं पर मैं चेहरे ते किवें पुत्र दे रेत पावां मेरे पुत्र दा चेहरा किधरे झुलसिया न जाए मेरी मां ने अपने सीने ते हाथ रख के आख्या मालिका तेरी जात दा लख शुक्र है मालिका मेरा अली असगर कबूल कर लई मेरा अकबर कबूल कर लई फिर सबर करके पुत्र दे चेहरे ते मिट्टी पाइए आख्या कब्र निकी जी कल हुसैन ते अली असगर आप दफना कब्र निकी जी कल हुसैन ते अली असगर आप दफना दिता लायो माल का कुछ रखिया नहीं बाकी लायो माल कब्र की जई कट हुसैन ते अली असगर